جو نعت شریف پڑھی گئی، جو درود و سلام پڑھیا گیا، یا اللہ جو تیرا اور تیرے حبیب دا ذکر ہویا، یا اللہ پاک جو ختم شریف پڑھیا گیا، یا اللہ پاک ہے جو لنگر شریف بنایا گیا، جو میرے پیر بھائیاں نے پڑھ کے کلمات طیبات پڑھ کے میرے مل کیتے، اس سب دا ثواب میرے آقا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر توفتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک حضور دے والدین ماجدین پاک بیٹے پاک بیٹیاں پاک دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک ساڈی امہات المومنین پاک، جمیع صحابہ کرام، اہل بیت اطہار پاک، شہدائے کربلا، اسیران کربلا، تمام سلاسل دے بزرگان دین، اور بالخصوص آج دی یہ نشست جمعۃ المبارک دی بھی اور نال ختم شریف دی بھی، خواجہ صاحب دی اور آپ دی تینوں صاحبزادیاں دی، اور نال بڑی 11ویں شریف دے حوالے دے نال بالخصوص حضور شیخ عبدالقادر جیلانی گیلانی محبوب سبحانی دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا رب العالمین خاندان دائم الحضوری قصوری دے جتنے بھی چشم و چراغ اس جہان فانی تو پردہ فرما گئے، سب دی خدمت اچ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا رب العالمین حضور خواجہ خواجگان خواجہ سید شبیر احمد شاہ قصوری دائم الحضوری آپ دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ حضور پیر سید علی احمد شاہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا رب العالمین حضور قبلہ پیر سید محمد منیر احمد شاہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک حضور پیر سید محمد مشتاق احمد شاہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا رب العالمین حضور قبلہ پیر سید سعید احمد شاہ اور حاجی پیر سرکار رحمت اللہ علیہ آپ دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک خاندان دائم الحضوری قصوری دے جتنے بھی چشم و چراغ اور اس خاندان دے جتنے بھی مریدین عقیدت مند نسل در نسل اس دنیا تو جا چکے انہاں سب دیاں روحاں نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ اس محفل پاک دے اندر جتنے بھی لوگ آئین ختم شریف دے وے شامل ہوئیں، یا اللہ پاک انہاں دے بزرگاں نے جتھوں کلمہ پڑھیا ہے اوتھوں لے کے ہون تک انہاں دیاں ساریاں نسلاں اور انہاں دے سارے عزیز و اقارب دی روح نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا رب العالمین خاص طور تے میرے آقا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے جتنے مومنین مومنات اس دنیا تو جا چکے سب دی ارواح نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک جنہاں نو کوئی بخشن والا نہیں انہاں دی روح نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک آج دی اس نشست دے اندر جتنے میرے پیر بھائی تشریف لے کے آئے انہاں سب دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما، بے اولاداں نو نیک سالے اولاد نرینہ عطا فرما، جنہاں دیاں اولاداں ہیں انہاں نو نیک اور سالے اور سنت رسول دا پیکر بنا۔ یا رب العالمین جو بیمار ہیں انہاں دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما۔ یا اللہ پاک جنہ دے رزق اچ برکت نہیں انہ دے رزق اچ برکت عطا فرما، جنہ دی مال اچ کاروبار اچ فصل اچ برکت نہیں انہ دے مال کاروبار فصل دے برکت عطا فرما۔ یا اللہ پاک جو میرے پیر بھائی کسی بھی مشکل پریشانی دے وچ مبتلا ہیں اپنے حبیب دا صدقہ انہ دیاں مشکلاں پریشانیاں آسان فرما، جو نیک دلی مراداں لے کے آئیں یا اللہ پاک سب دیاں نیک دلی مراداں اپنی پاک بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا رب العالمین ہر دا بھلا اور ہر دی خیر فرما، اور میرے حضور خواجہ صاحب دے آستانے نو صدا آباد فرما۔
یا رب العالمین کرم فرما، عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما، اور جو لوگ سیلاب دے نال متاثر ہوئے، جنہاں دے گھر اجڑ گئے، جنہاں دیاں زمیناں فصلاں تباہ ہو گئیاں، یا اللہ پاک انہاں نو دوبارہ آباد فرما۔ گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، تراسانی نہ شد پیدا نہ در دنیا نہ در عقبا، تو ہی در گراں یکتا شفاعت یا رسول اللہ، شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن، دوائے درد اسیانم شفاعت یا رسول اللہ، کسوری را حضوری کن دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، آمین۔